محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373 محمد عثمان 030061711415۔ مکان لا مقام زمین آسماں میں کوئی آپ سا ہے نہیں ہے نہیں ہے۔ حضرات آپ زیارت فرما رہے ہیں، اسٹیج پہ جلوہ افروز ہیں فخر سادات وکیل اہل حدیث ترجمان جماعت جناب حضرت مولانا سید سبطین شاہ صاحب نقوی حافظہ اللہ تعالی۔ انشاءاللہ اپنے وقت پہ آپ سے ہم کلام ہوں گے۔ میں گفتگو کے لیے زحمت دے رہا ہوں خطیب پاکستان، غواص بحر قرآن، شیر پنجاب حضرت مولانا حافظ محمد یوسف صاحب پسروری، نائب امیر مرکزی جمعیت اہل حدیث پنجاب، وہ آپ سے ہم کلام ہوتے ہیں اور اللہ رب العزت کے فضل سے، پروردگار کی توفیق سے اپنا محفظ ضمیر قرآن و حدیث کی روشنی میں، کتاب و سنت کی روشنی میں آپ کی جولیوں کی زینت بناتے ہیں۔ شیر پنجاب، غواص بحر قرآن، حضرت مولانا حافظ محمد یوسف صاحب پسروری۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب وترضى۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما رب زدنی علما سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افإن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين۔ سامعین محترم، اللہ پاک دی حمد و ثنا تو بعد درود و سلام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسے۔ کائنات دے اندر جس انسان نے جنم لیا ہے انہیں اس دار فانی نو چھڑ کے ایک دن جانا ہی جانا ہے۔ جیڑا پانڈا بنیا ہے انہیں ٹہنا ہے، جیڑا مکان بن چکے ہے انہیں مسمار ہونا ہے، جیڑا پھل کھل چکے ہے انہیں ایک دن مرجانا ہی مرجانا ہے، جیڑا انسان آ چکے ہے انہیں کائنات نو چھڑ کے جانا ہی جانا ہے۔ کوئی انسان کوئی فرد و بشر ایسا نہیں
کہ جنوں موت نہیں آنی یا جنہیں موت دا ذائقہ نہیں چکھنا. کائنات دے اندر بڑے بڑے نبی آئے، بڑے بڑے ولی آئے، بڑے بڑے پیغمبر دے جلیل القدر صحابی آئے، بڑے بڑے خانزادے سیدزادے آئے، بڑے بڑے بادشاہ اور حکمران آئے. کوئی حکمران، کوئی نبی، کوئی ولی اس کائنات دے اندر ہمیشہ ہمیش رہن واسطے نہیں آیا. ہر انسان دنیا تو جان واسطے آیا ہے. آج 11 ربیع الاول ہے. ایک وہ ہستی پوری کائنات دے سردار، پوری کائنات دے رہنما، پوری کائنات دے رہبر، پوری کائنات دے تاجدار، امام الانبیاء، خطیب الانبیاء، خاتم الانبیاء، جناب محمد الرسول اللہ، اچھی کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم، ربیع الاول دے مہینے دے اندر ہی اس دنیا چ جلوہ گر ہوئے اور ربیع الاول دے مہینے دے اندر ہی اس دار فانی نو چھڑ کے چلے گئے. آپ دا آنا بھی ربیع الاول دے اندر ہی ہے. تاریخ ولادت دا تعین کسے حدیث دی کتاب دے اندر موجود نہیں، البتہ سوموار دا دن احادیث دیاں کتاباں چ موجود ہے کہ نبی علیہ السلام سوموار دے دن اس دنیا تے تشریف لے آئے. لیکن ولادت دی تاریخ دا تعین کسے نے 9 لکھی ہے، کسے نے 8 ربیع الاول لکھی ہے، کسے نے 10 لکھی ہے، کسے نے 11-12 لکھی ہے. حضرت عبد القادر جیلانی نے رحمت اللہ علیہ اپنی کتاب غنیت الطالبین 10 محرم لکھی ہے. تاریخ ولادت دے اندر اختلافات موجود نے، لیکن تاریخ وفات دے اندر کوئی اختلاف نہیں. حتیٰ کہ مولانا احمد رضا خان بریلوی نے جلد نمبر 26 فتاوی رضویہ دے صفحہ نمبر 413 اور 14 تے لکھیا ہے کہ آقا علیہ السلام 8 نو دنیا تے آئے. آپ دی پیدائش ہوئی 8 ربیع الاول نو اور 12 ربیع الاول نو آپ کائنات دے اتو تشریف لے گئے. 12 ربیع الاول آپ دی وفات دا دن ہے. گویا کہ کائنات دے اندر جننے مذاہب نے، جننے مسالک نے، ہر ایک اس بات تے متفق ہے کہ آپ 12 ربیع الاول والے دن کائنات تو چلے گئے. یارو آج تو کو 30-35 سال پیچھے چلے جاؤ. سن 1938 دے اندر مال روڈ دے اتے نور بخش توکلی انارکلی مسجد دا خطیب سی پیر جماعت علی شاہ احمد نورانی نے ایک جلوس کڈیا. پہلا جلوس 1938 دے اندر وہ 12 وفات دے نام تے نکلے ہے. اس تو بعد رولا پیا، پھر 12 میلاد ہو گئی، پھر میلاد النبی ہو گئی. 84 دے اندر ضیاء الحق نے لفظ عید لکھ دیتا، پھر عید میلاد النبی ہو گئی. آستہ آستہ نال جشن بھی لکھیا گیا. میرے بھائیو، میں دسنا یہ چاہنا کہ صبح 12 ربیع الاول ہے. آمینہ دلال پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اس کائنات نو، اس دار فانی نو چھڑ کے دنیا تو چلے گئے. تے آپ تے جان تو پہلے اعلان رب نے پہلے ہی کروا دیتے. فرمایا میرے محبوب پیغمبر جناب محمد، اچھی کہہ دیو صلی اللہ علیہ وسلم، سونے اعلان کر دے کل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین. اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اپنی زبان نبوت جو کائنات دے لوگاں نو کہہ دیو کل ان صلاتی، بے شک میری نماز، و نسکی میری قربانی، و محیای میری موت. یہ مانا وہ بولو دے صحیح، وہ بولتے چھٹو کی ہویا جے. و محیای و مماتی
میری زندگی تے میری موت للہ رب العالمین، میرا مرنا اور جینا اللہ واسطے وے، میری نماز اور قربانی اللہ واسطے وے۔ آئیے قرآن دا ایک اور مقام سنیے، انکا میتون و انہم میتون۔ آؤ قرآن دا ایک اور مقام سناوا، وما جعلنا لبشر من قبلک الخلد افئن مت فهم الخالدون کل نفس ذائقۃ الموت وَنَبْلُوكُمْ بِالشَّرِّ وَالْخَيْرِ فِتْنَةً وَإِلَيْنَا تُرْجَعُونَ۔ فرمایا میرے محبوب اعلان کر دے ہو، کائنات دا کوئی فرد و بشر ایسا نہیں جڑا دنیا دی اندر ہمیشہ ہمیش رہن واسطے آیا ہے۔ ہر جان نے موت دا ذائقہ چکھنا ہے، کوئی جان بھی ایسی نہیں جنہیں بے جان ہونا نہیں، کوئی کائنات دی اندر ایسا نہیں جنہیں دنیا چاہ کے دنیا تو جانا نہیں، بلکہ قرآن دی اندر تے اللہ نے موت دا ذکر پہلے کیتا ہے، الذی خلق الموت والحیات۔ اللہ نے موت نو ایسا پہلے پیدا کیتا ہے، زندگی نو بعد دی اندر پیدا کیتا ہے۔ آؤ قرآن دا ایک اور مقام سن لو، اللہ فرماندے نے قل یتوفاکم ملک الموت الذی وکل بکم ثم الی ربکم ترجعون۔ اسی ایک فرشتے دی ڈیوٹی لگا دیتی ہے، او دا کام ہی جانا کڈنا ہے، اور او دا کام کوئی نہیں، کوئی ڈیوٹی نہیں۔ آئیے قرآن دا ایک اور مقام سن لو، اللہ فرماتے نے کل شیء ہالک الا وجہہ لہ الحکم والیہ ترجعون۔ ہر چیز نے کائنات کے اندر ہلاک ہونا ہے، کوئی دنیا دی چیز کسے نو ہی بقا کوئی نہیں، اگر بقا ہے تے رب ذوالجلال نو ہے۔ کل من علیہا فان ویبقا وجہ ربک ذوالجلال والاکرام۔ ہر چیز فنا ہو جائے گی، کائنات دی ہر چیز جیڑی یہ فنا ہو جائے گی، باقی تو ہے باقی رہے گی، صرف عرشاں والی ذات ہی رہے گی۔ میرے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، کروڑوں بار صلی اللہ علیہ وآلہ وسلم، آقا علیہ السلام نے آخری حج کیتا ہے، خطبہ حجت الوداع دے موقع دے ہوتے ہیں، آپ نے ساریاں گلاں سمجھا دیتیاں نے۔ آؤ ایک خطبہ حجت الوداع جیڑا ہے میرے پیغمبر دی موت دا پیغام لے کے آیا ہے، اور اس تو بعد قرآن دے اندر ایک سورت ہے اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس یدخلون فی دین اللہ افواجا۔ اور لوگوں یہ سورت بھی میرے پیغمبر دی موت دا سنیاں لے کے آئی ہے۔ آنا صحیح البخاری ہے، حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ دی عمر 6 سال دی ہے، آندے نے میرا دل کردہ ہے میں نبی دی نماز تہجد ویکھا۔ آقا علیہ السلام نماز تہجد گھر ادا کر دینے، میری سکی خالہ حضرت میمونہ نبی دے نکاح جا جاندیاں نے۔ میں کیا خالہ جی جدو خالو جی دی واری تھوڑے کر ہوئی منو ضرور دسے آجے، جگان دے پیر دائی واری آ جاندی ہے۔ حضرت عبداللہ بن عباس فرماندے نے میری عمر 6 سال دی ہے، میں بھی اپنی خالہ دے کر آ جانا وہاں۔ جگان دے پیران کے لیٹ گئے، ادھی رات دا ٹائم ہویا ہے، آپ اٹھے نے، آپ نے وضو کیتا ہے، پہلے مسواک کیتی ہے، لوٹے جو پانی پایا ہے، مسواک کیتی ہے، وضو کیتا ہے، وضو کر کے آپ نے 2 نفل پڑھے، 2 نفل پڑھ کے پھر جگان دے پیر لیٹ جاندے نے۔ آقا علیہ السلام لیٹے تے حضرت عبداللہ بن عباس فرماندے نے آپ 2 نفل پڑھ دے رہے، میں آپ والویندہ رہا کہ آپ دا رکوع سجود کیسا ہے، آپ دا قیام کیسا ہے۔ آپ لیٹ کے پھر دوجی دفعہ اٹھے، پھر اس طرح ہی لوٹے دے اندر پانی پایا ہے، آپ نے مسواک کیتا ہے، وضو کیتا ہے، وضو کر کے آپ پھر نے 2 نفل نیت لے۔ حضرت عبداللہ بن عباس فرماندے نے میں بھی وضو کر کے آپ دے کھبے پاسے کھلو جانا وا، جگان دے پیر نے منو ہی تھوکا نہ تو پھڑے ہے، اپنی بیک سائٹ تو اپنے سجے پاسے کھڑا کیتا ہے، آندے نے میں 2 نفل جگان دے پیر دے نال پڑھنا وا۔ اینا مزہ زندگی چ نہیں آیا جنہ آقا نہ کھڑے ہو کے نماز پڑھن دا آیا۔
آقا فرماندے نے عبداللہ جدوں امام مقتدی کلا ہوئے ادو امام دے سجے پاسے کھلوئی دے آندے نے پوری زندگی منو اے پیغمبر دی حدیث نہیں بھلی. آپ فرماندے نے آپ لیٹ گئے وہ جڑا لوٹا سی نا پانی والا جڑا بار بار بھرنا پیندا سی آپ نو میں وہ لوٹا بھر کے نا پانی دا اسی جگہ تے رکھ دیتا. آپ نے فرمایا میمونہ لوٹا تو بھریا نہیں اللہ رسول بچے نے بھریا ہوئے گا. آپ نے ویکھیا تے جگاں دے پیر نے ہاتھ چوک لے اللہم علمہ الکتاب وفقہہ فی الدین. اللہ میرے عبداللہ نو قرآن دا علم دے دے دین دی سمجھ دے دے. یہ دی ایکو بند نہیں ہو سکتی دین دی سمجھ دے دے. حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ نو اللہ نے 12 سال دی عمر دے اندر مفسر قرآن بنا دیتا پیغمبر دی دعا دی وجہ تو. حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دا دور آیا آپ نے حضرت عبداللہ بن عباس نو اپنا مشیر خاص بنا لیا. حضرت خالد بن ولید اور دیگر صحابہ نے اس بات دا اعتراض کی تھا کہنے لگے عمر یار کوئی ایڈا چھوٹا جے بچہ ہے تو ایڈا وڈا ہوتا. حضرت عمر فرمان لگے جنو جنو اختلاف ہے آجو مسجد نبوی سارے صحابہ کٹھے ہوئے تے آپ نے یہی سورت پڑھی اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس یدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفر انہو کان توابا. حضرت جدوں سورت تلاوت کی فرمایا بھی یہ سورت دی تفسیر بیان کرو. کوئی کچھ کر رہا ہے کوئی کچھ کر رہا ہے اینتے تے فرمایا عبداللہ تو اس سورت دی تفسیر بیان کر. حضرت عبداللہ بن عباس اٹھے فرمایا جی عمر جی سب تو مختصر اس سورت دی تفسیر ہے وے یہ سورت میرے پیغمبر دی موت دا سنیہ لے کے آئی سب تو بڑی تفسیر ہے وے. حضرت خالد بن ولید اٹھے کہنے لگے جی یہی اپنے الفاظ واپس لینے ہاں جڑے جڑے صحابہ گلاں کر دے سن. کہنے لگے ساڑی ایک شرط بھی ہے مسجد نبوی دے اندر ایک یونیورسٹی قائم کیتی جائے جدے اندر قرآن دی تفسیر پڑھائی جائے اور او دا مین پروفیسر عبداللہ بن عباس ہوئے گا ایک قرآن دی تفسیر پڑھائے گا اسی چٹیاں داریاں لے صحابہ دے کو پڑھائیں گے. گویا کہ پتہ لگا یہ سورت میرے پیغمبر دی موت دا پیغام لے کے آئی ہے. اگے آئیے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام تے حجت الوداع دے موقع تے ایک آیت نازل ہوئی ہے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. آج دے دن سونے آسی تھوڑے تے اپنے دین نو مکمل کر دیتا ہے. ہن دین مکمل ہو چکی ہے تے آج مولوی اپنے کولو ہر سال نوی بدت ہر بدت دے اندر جدت ہوندی ہے. ایک نقطہ نوٹ کر لو کوئی بدت ایسی نہیں جدے اندر جدت نہ ہوئے ہر سال نوی بدت ہوندی ہے. یہ آندے نے اسی دین پورا کر رہے ہیں. حضرت امام مالک رحمہ اللہ نے فرمایا سی علامہ شاطبی نے اپنے رسالے چے قول نقل کیتا ہے من ابتدع الاسلام فقد رہا حسنتن. اسلام کے اندر بدت رو ایجاد کر کے جنہیں بات کہی ہے بدت حسنہ اصل کے اندر ادا عقیدہ ہے وے فقد خان محمدن معاذ اللہ استغفر اللہ محمد نے ساڑھے تک دین پہنچان لگیا خیانت کی تھی ہے. دین نو پورا دیسی کرن دے وہ دین مکمل ہو چکی ہے. پیغمبر دی نبوت آخری نبوت ہے نبی دا دین آخری دین ہے پیغمبر دی امت آخری امت ہے. ان نوی امت بھی نہیں ہونی نواں دین بھی وہ بولو تے صحیح نوی شریعت بھی نہیں ہونی. آمینہ دے لال پوری کائنات دے سردار آپ جنازہ پڑھان واسطے جاندے نے بقیع دے قبرستان دے اندر واپسی تے آپ نو سر درد شروع ہو گیا ہے. 15 دن پہلے میرے پیغمبر نو بخار ہو جاندہ ہے. آئیے ذرا غور کیجئے اللہ اکبر کبیرہ. میرے نبی علیہ السلام
جوں دن نیڑے آ رہے نے آقا علیہ السلام ایک دن ممبر تے بیٹھ کے نے آقا فرماندے نے میرے صحابیو اگر میں کسے نو زندگی دے اندر دکھ دیتا ہے اٹھ کے میرے کولو بدلا للو اللہ اکبر کبیرہ ایک بندہ پچھوں کھڑا ہوندا ہے میں کہنا کھڑا ہوندا نہیں آسمان والے نے کھڑا کیتا ہے آندہ سونیا بدر دے میدان دے اندر تسی صفا نو سدیاں کر دیا منو چھڑی نہ مارے آسی آقا فرماندے نے اگے آ جانا میرے کولو بدلا لے لے جویں میں تینوں مارے اویں تو مار لے قریب آندا آندا جی جدوں تسا مارے آسی میری کمر دے اوتے کرتا بھی نہیں سی صحابہ آندے نے سونیا تسی انہاں نو ماریا ہوئے گا تسی تے انہاں لوکاں واسطے جنہاں نے پتھر مارے نے بد دعاواں نہیں کیتیاں اے میرے محبوب جی یہ نہیں ہو سکدا جگاں دے پیر عبد حبیب علیہ السلام فرماندے نے صحابیو تسی خاموش ہو جاؤ نا جدوں قریب کھڑا ہے تے آقا نے اپنی کمر پاک تو کرتاوں بھی چک دیتا ہے یہ اپنے لباں نو سوٹی توڑ دیندا ہے اپنے لباں نو نبی دی مہر نبوت تے رکھ دیندا ہے کہندا سونیا یہ بہانہ اس واسطے کیتا سی کہ میرے لب تیری مہر نبوت نو چم لین قیامت دے دن نہ لباں تے جہنم دی اگ حرام ہو جائے جگاں دے پیر عبد حبیب علیہ السلام تھوڑے دنی پہلے دی بات ہے آپ اما عائشہ دے حجرے دے اندر تشریف فرمانے آپ رات نو نہ بار بار ویندے نے عائشہ سو گئی آقا علیہ السلام آستہ آستہ اٹھے اما جی عائشہ فرما دیئے نے میں ستی نہیں سا لیکن جگاں دے پیر اٹھے آستہ آستہ آقا نے سمجھ لیا کہ میں سو گئی ہاں لیکن آقا آستہ آستہ اٹھے بقیع دے قبرستان دی طرف چل پہ ٹور پہ اما عائشہ فرما دیئے نے میں بھی آپ دے پیچھے پیچھے ہی میں سمجھ رہی ہاں گھرے کسے بیوی وال جا رہے لیکن آپ بقیع دے قبرستان چ داخل ہوئے آپ نے سار بقیع دے جننے فوت سن انہاں دے واسطے دعا کی تھی آپ واپس ہوئے تے اماں جی عائشہ فرماندیاں نے میں کالی کالی دوڑی آئی تے آن کے میں اپنی چارپائی تے لیٹ گئی تے جگاں دے پیر تشریف لے آئے آقا فرماندے نے عائشہ بقیع دے قبرستان چ میں گیا ہاں تے ساتھ تینوں چڑھے ہے اللہ اکبر تے اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا خاموش فرمایا عائشہ دس دے نہیں تے جبریل دس دے گا دس دے عائشہ اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا صحیح البخاری دی حدیث ہے میرے پیغمبر علیہ السلام آخری ایام دے اندر اللہ اکبر کبیرہ آپ ان ایام دے اندر بقیع دے جننے فوت شدگان سن انہاں واسطے دعا کرن واسطے قبرستان دے اندر تشریف لے جاندے نے جگاں دے پیر عبد حبیب علیہ السلام نو بخار اتنا تیز ہو گیا ہے آپ نے اپنے چہرے تے اپنے متھے دے اتے پٹی بنی ہے جگاں دے پیر عبد حبیب علیہ السلام فرماندے نے کل نو میں کس بیوی دے کر ہوواں گا کل نو میری کدے کرواری ہے آقا علیہ السلام پوچھ دیا ساریاں بیویاں سمجھ گئیاں کہ آپ اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے کر جانا چاہندے نے ساریاں بیویاں نے اجازت دے دیتی ہے جگاں دے پیر عبد حبیب علیہ السلام ماں عائشہ دے کر چلے جاندے نے ساریاں بیویاں نے اپنیاں واریاں جیڑیاں نے اماں جی عائشہ نو ہبا کر دیتیاں نے جگاں دے پیر ماں عائشہ دے کر تشریف لے آئے آ نظرہ غور کر توجہ میرے ول میرے پیغمبر علیہ السلام ربیع الاول دا مہینہ 11 ہجری ہے آ ذرا غور کر توجہ میرے ول آقا دا بخار اتنا تیز ہو گیا میرے پیغمبر کو چار پائی تے اٹھیا نہیں جاندا جگاں دے پیر بیمار نے حضرت بلال ہوندے نے سونیا نماز دا ٹائم ہو گیا ہے آقا فرماندے نے مرو ابا بکر فلیسلی بالناس میرے ابو بکر نو کہہ دیو نماز پڑھائے اماں جی عائشہ فرماندیاں نے سونیا میرے ابو دی طبیعت اور دل بڑا نرم ہے انہاں کو تھوڑے مسلح تے کھلوتا نہیں جائے گا تسی عمر نو کہہ دیو نماز پڑھائے آقا پھر فرماندے نے مرو ابا بکر فلیسلی بالناس عائشہ ابو بکر نو کہہ دیو نماز پڑھائے اماں عائشہ پھر فرماندیاں نے سونیا
عمر نو کہہ دیو۔ آقا علیہ السلام پھر فرماندے نے مرو ابا بکر فلیصلی بالناس۔ حضرت امام بخاری رحمت اللہ علیہ نے حدیث صحیح البخاری 27 مرتبہ دی ہے۔ حضرت امام بخاری رحمت اللہ علیہ نے حدیث نو بار بار صحیح البخاری دے اندر آندا ہے۔ آئیے ذرا غور کیجئے، آقا علیہ السلام جدو تیجی دفعہ کیا عائشہ نے، آقا فرماندے نے یا اللہ عائشہ اللہ انکار کر رہا ہے، میں نہیں کہہ رہا، عرش دا رب ڈائریکٹ کہہ رہا ہے۔ عرش دے رب نو میرے مسلے تے دوجا وارا ہی نہیں کھاندا۔ مرو ابا بکر فلیصلی بالناس۔ ٹائم دی قلت دے پیش نظر ایک دفعہ ایسا بھی ہویا کہ ابو بکر نماز پڑھا رہے نے، پیچھے حضرت علی حضرت عباس دے کندیاں دے اتے نبی علیہ السلام نے ایسرا ہاتھ رکھے نے، آپ دے پیر مبارک زمین تے کسیڑ دے جا رہے نے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ پتا چل گیا، ابو بکر پیچھے ہوئے، آقا آگے مسلح تے کھڑے ہوئے بیٹھ گئے۔ آقا نے اپنی امامت کنو کرائی؟ ابو بکر صدیق نو۔ ابو بکر نے امامت سارے صحابہ نو کرائی۔ دسیا کی ہے کہ ابو بکر دا امام آمینہ دا لال ہے، آمینہ دے لال دا مقتدی ابو بکر صدیق ہے۔ ابو بکر صدیق دے سارے صحابہ مقتدی نے۔ روئے زمین تے اگر نبی تو بعد مقام ملیا تو کنو ملیا؟ وہ بولو دے صحیح یار۔ حضرت ابو بکر صدیق قید رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام نے آخری نماز پڑھائی، اور وائل بن حجر یمن دا شہزاد ہے، آندے نے میں ابو بکر دے تھوڑا جا پیچھے کھڑا، میں اپنی آنکھاں نہ ویکھیا نبی نے آخری نماز بھی پڑھائی ہے، رفع الیدین کر کے پڑھائی ہے۔ آخری نماز بھی پڑھائی، رفع الیدین کر کے پڑھائی۔ اس نماز تو بعد آپ کو لو مسجد نبوی پھر آیا نہیں گیا مسجد دے اندر۔ اما جی عائشہ فرماندیاں نے توفی النبی صلی اللہ علیہ وسلم بین سحری و نہری، جگاں دے پیر جس دن دنیا تو رحلت فرماندے نے، فرمایا وفی یومی، اس دن واری بھی نبی دی میرے کر سی، گود بھی میری سی، گھر بھی میرا سی۔ میں کیا واہ صدیق دے کرانے والے ہو، آقا دنیا دے سفر چ جان گود صدیق دی ہوئے، آقا آخرت دے سفر چ جان گود صدیقہ دی ہوئے۔ سبحان اللہ۔ اماں جی فرماندیاں نے واری بھی میری، گھر بھی میرا تے گود بھی، بولو میری۔ ان اللہ جامع بین ریکی و ریکہی، اللہ نے میری لب تے نبی دی لب نو کٹھیاں کر دیتا ہے۔ داخل علی عبد الرحمن ابن ابی بکرین، حضرت عبد الرحمن بن ابی بکر داخل ہوئے میرے پائی، بے یادے ہی سواکن، انہاں دے ہاتھ دے اندر مسواک ہے۔ آمینہ دے لال علیہ السلام نے میرے سینے نہ ٹیک لائی ہے، آپ دی نظر جیڑی ہے مسواک تے ٹک جاندی ہے۔ اماں جی فرماندیاں نے میں سمجھ گئی آپ نو مسواک پسند ہے، تے جیڑیاں ہوندیاں نے نا سمجھدار بیبیاں وہ اشارے کنائے نو ہی سمجھ جاندیاں نے، تے جیڑیاں بیوقوف ہونے ایک تونی سویرے لا شام لاؤ کونی جی عقل ہوندی۔ اماں جی فرماندیاں نے میں سمجھ گئی آپ نو مسواک پسند ہے، تو میں کہنی فَقُلْ تو آخُذُهُ، اللہ دے رسول میں مسواک پکڑ کے دیاں۔ آقا علیہ السلام کو بیماری دی وجہ تو بولیا نہیں جاندہ، آقا سرنا ہلا کے اندے نے ہاں عائشہ۔ اماں جی فرماندیاں نے میں مسواک پھڑ کے آپ نو دینی ہاں، تے آپ کو مسواک چتھی نہیں گئی، بیماری دی وجہ تو انی کمزوری لاحق ہو گئی ہے، جگاں دے پیر دے کولو مسواک چتھی نہیں گئی، نرم نہیں ہوئی، تے میں کہنی ہے سونیا مسواک میں نرم کر کے دیاں۔ آقا پھر سر مبارک لا کے اندر ہاں عائشہ۔ اماں جی فرماندیاں نے میں مسواک نرم کر کے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نو پھڑا دینی ہے۔ آپ نے مسواک توتی نہیں اوہی موج پا لئی، تو ان کئیاں دے 6 بال ہو گئے نے۔ اگلے دن ایک بندہ مسئلہ پہ پوچھے
ਇਹ ਜੀ बीवी ਦਾ ਝੂਠਾ ਖਾ ਲੈਣਾ ਚਾਹੀਦਾ। ਮੈਂ ਸ਼ਾਦੀ ਹੋਈ ਇਹ ਜੀ 6 ਬਾਲ ਨੇ, ਇਹ ਮੈਂ 6 ਬਾਲਾਂ ਤੋਂ ਬਾਅਦ ਮਸਲਾ ਦਰਪੇਸ਼ ਆਇਆ, ਇਸ ਤੋਂ ਪਹਿਲੇ ਨਹੀਂ ਆਇਆ। ਇਹ ਹੁਣ ਮਸਲਾ ਤੈਨੂੰ ਪੁੱਛਣ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਪਈ। अम्मा जी ऐशा फरमांदियां ने एक बर्तन दे अंदर मैं ते अल्लाह दे रसूल पानी पीने सा, जिथे मुंह मैं लगानी सा उसी जगह ते मुंह लगा के अल्लाह दे रसूल पानी पींदे सा। कुर्बानी दा गोश्त कट्ठे बह के खाने सा, जिथे मुंह रख के हड्डी नूं मैं चूसनी सा उसी जगह ते मुंह रख के नबी पाक हड्डी चूसिया करदे सन। दूसरी बात, आका जदों दुनिया तो जा रहे ने गोद किदी है, वो बोलो दे सही ना, अम्मा ऐशा दी पैगंबर दी बीवी साडी मां। ते हुण मौलवी की आंदे ने ऐ जी खावद मर जाए बीवी ओदे हल वेखे भी ना, ते जे बीवी फौत हो जाए खावद ओदी चारपाई नूं हथ भी ना लाए। मैं क्या सारी जिंदगी लांदा रहा, हुण छाड़ पैंदी सू, कोई गल अकल दी करो। हजरत फातिमा तो ज़हरा दुनिया तो फौत होइयां, गुसल हजरत अलीउल मुर्तजा ने खुद दिता है, हजरत अबू बकर सिद्दीक फौत होए, गुसल हजरत अस्मा बिनते उमैस ने खुद दिता है। आका अलैहिस्सलाम सुनन नबी दाऊद सुनन इब्ने माजा सहीहुल बुखारी, आका फरमाते ने ऐशा मेरी जिंदगी तू फौत हो जाए तेनू गुसल भी आप दिया, कफन भी आप दिया, तेरा जनाजा भी आप पढ़ावा। वो कायनात चो हदीस से लियाओ, खावद बीवी नू बीवी खावद नू गुसल बोलो दे सकदी है। इत्थे मौलवी मुंह उधर वेखना भी नहीं, बीवी नूं आंदे ने उधर वेखना भी नहीं। इन्ना लिल्लाह की होया, निकाह टुट गया। मैं क्या बाबे नूं कच्ची तंद ना 12 साल पुठिया करके खूज लमका छड़िया, मौलवी ओदा 12 साल तू कच्चा धागा नहीं टुटन दिता, एदा की कसूर जिहदा 40-50 साल का निकाह भी तोड़ छड़िया, एदा कोई वाली वारस नहीं। आमिना दे लाल नालों ज्यादा तकवे वाला, ज्यादा zuhd वाला कायनात च कोई इंसान नहीं। मेरे पैगंबर नूं इलम नहीं सी कि मेरा निकाह टुट जाना, मैं ऐशा दी गोद चो सिर बाहर कर ला। पैगंबर नूं ज्यादा तकवे वाला कौन है? अम्मा जी ऐशा फरमांदियां ने प्याला कोल पिया पानी वाला, आप इस तरह हाथ डोबदे ने ते अपने चेहरे ते मारदे ने, आंदे ने ऐशा मौत दियां सख्तियां बड़ियां सख्त ने। मेरे पैगंबर दे दोवें हाथ उठे, अल्लाहुम्मा फिर रफीकिल आला, अल्लाहुम्मा फिर रफीकिल आला। आप दुनिया तो जा रहे ने, अस्सला अस्सला भी कह रहे ने, वमा मलकत ईमानुहुम, और दुनिया दे लोगों मेरे तो बाद नमाज दा ख्याल करना है, नमाज की हिफाजत करनी है, अपने गुलामां नाल चंगा सलूक करना है। आइए आका अलैहिस्सलाम आखिरी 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 वक्त है, 12 रबीउल अव्वल है, 12 रबीउल अव्वल जिस दिन बाजार सजाए गए, ढोल बजाए गए, चिमटे खड़काए गए, देगां पकाइयां गईयां, मौलवी ने हलवे वंडे, मसीतां सजाइयां गईयां, मौलवियां ने सोने कपड़े पाए, बल्कि गलां च हार भी पाए, मौलवियां ने गलां च हार भी पाए। ये 12 रबीउल अव्वल ओ है जिदन कयामत के अंदर जिदन मदीने के अंदर क़यामत सुगरा बरपा है, वो 12 रबीउल अव्वल है। मौलवी जी 12 रबीउल अव्वल सोमवार दा दिन है, ते जग्गां दे पीर रब दे हबीब अलैहिस्सलाम दी प्यारी बीवी तेरी मेरी मां हजरत अम्मा जी आयशा सिद्दीका रजी अल्लाह ताला अन्हा ने नक्शा पूरा खिंचिया। अम्मा जी फरमांदियां ने आप दे दोवें हाथ उठे ते जग्गां दे पीर दे हाथ आस्ता आस्ता थल्ले आने शुरू हो गए। मैं आप दे हाथ फड़ के अपने सीने नाल ला लैनी आ ते मेरे पैगंबर दी रूह जड़ी है आप दी
कफसे अंसरी विचों जुदा हो जाती है। जग्गां दे पीर रब दे हबीब अलैहिस्सलाम रहलत फरमा गए। मां जी फरमांदियां ने मैं आपदा सर मुबारक इस तरह अपने हत्थां ते रखनी आ ते जग्गां दे पीर दा सर हौली जी चारपाई ते रख देनी आ ते मैं इस तरह दरवाजे वालू नी आ। सहाबा सारे मस्जिद नबवी दे अंदर जमा ने, नजरां मायशा दे दरवाजे ते टिकियां ने। जदों मैं दरवाजा खोलिया ते सहाबा दौड़ के आए ते मैं क्या कद माता नबीयुकुम, नबी दे सहाबियो तुहाडे नबी फौत हो गए ने। हजरत उमर फारूक रजी अल्लाह तआला अन्हु तलवार म्यान चो कढ़ लेंदे ने, आंदे ने मां माता रसूलुल्लाही सल्लल्लाहु अलैहि वसल्लम, मां माता रसूलुल्लाही सल्लल्लाहु अलैहि वसल्लम। ओए जिन्हें कि अल्लाह दे रसूल फौत हो गए ने ओदा फैसला उमर दी तलवार करेगी। हाय हाय मैं कुर्बान जावा। मदीन मस्जिद नबवी च चीखो पुकार बुलंद हो जाती है, सहाबा रोना शुरू हो जाते ने। इधर अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला अन्हु अपने घर गए ने, वापस आ रहे ने। रस्ते दे अंदर एक चरवाहा मिलता है, आंदे अबू बकर जी असी अज यतीम हो गया। की होया? आमिना दिलाल जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दुनिया तो चले गए ने। हजरत अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला अन्हु सीधे आए, हुजरा आयशा दे अंदर आउंदे ने। मेरे पैगंबर ते यमनी चादर, सफेद रंग दी चादर दारीदार मेरे नबी अलैहिस्सलाम ते डाली गई है। ओ लोगों उस चादर दे उत्ते कुल भी कोई नहीं लिखे, उस चादर दे उत्ते आयतल कुर्सी भी कोई नहीं लिखी, उस चादर दे उत्ते कलमा भी कोई नहीं लिखिया। जड़ी मेरे पैगंबर दे पाक वजूद दे उत्ते चादर आई है। जे सहाबा ने नबी दे पाक वजूद ते कुल्ला ते आयतल कुर्सी दी लिखी चादर नहीं दिती, तू जालमा उस वजूद ते कुल्ला ते आयतल कुर्सी दी लिखी चादर दे रहा है जिन्हें कदी जिंदगी च नमाज भी नहीं पढ़ी। आ कई भाबियां ने भी वेखो वेखी काम शुरू कर दिता है। मैं कई दफा जाया जाता जनाजा पढ़ाने वास्ते जाइए या उस तरह ही इन्हें भी पाई ये क्यों पाई जे बाजी वेखो वेखी काम शुरू ते बिदत वेखो वेखी शुरू होंदी है। रोना के यहूदी कुरान की तौहीन करते ने ते मुसलमान नहीं कर रहा। कुल पैरों ते आ रहे ने, आयतल कुर्सी शर्मगाह ते आ रही है। इतना बड़ी तौहीन क्या है? जे नबी दे पाक वजूद ते चादर नहीं आ सकती तो किसी उम्मती ते भी नहीं आ सकती। हजरत अबू बकर सिद्दीक आए, आप दे चेहरे मुबारक तो इस तरह कपड़ा हटाया ते आप दी पेशानी ते बोसा देता। हजरत इमाम बुखारी रहमतुल्लाह अलैह ने ये हदीस लिया के बाप बने सहीहुल बुखारी के मैयत दा बोसा लेना जायज है। हदीस लेके आए। हजरत अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला अन्हु मस्जिद नबवी के अंदर गए, वेख्या उमर कमला होया, तलवार में अंज मां माता रसूल फरमाया उमर बह जाओ। फाबा उमर कहने लगे मैं नहीं बहना। फरमाया क्यों? फरमाया मां माता रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, अबू बकर अल्लाह के रसूल फौत नहीं हुए। ते हजरत अबू बकर सिद्दीक फरमान लगे उमर तेरे को कोई दलील है? ते नबी दे ना फौत होने दी अगर दलील अबू बकर उमर को मंग सकता है तो असी मौलवी को नहीं मंग सकते। ये जो कहता नबी जिंदा ने ते जे दलील मंगी है साडे नाल क्यों लड़दे हो? बोलते नहीं। आमीना दे लाल पूरी कायनात दे सरदार जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे यारे गार मिंबर ते चढ़ जाते ने। सहाबा नू बिठाया, हजरत उमर रजी अल्लाह तआला अन्हु बह गए। ते जेड़ा मसलक अज दे अहले हदीस दा है यही मसलक मेरे अबू बकर ने बयान कीता है। यही मसलक मेरे अबू बकर सिद्दीक ने बयान किया है। जेड़ा मसलक अबू बकर सिद्दीक दा है वही मसलक अज दे एक अहले हदीस है।
فرماندے نے من کان منکم یعبد محمدن فإن محمدن قد مات من کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افئن ماتا اوتھے کیا ہے قد ماتا تے مولوی لاما کول واہ یاد کہندہ قد حیاتا قرآن کی کہہ رہے ہے افئن ماتا ابو بکر کی کہہ رہے ہیں قد مات افئن ماتا او قتل انقلبتم علی اعقابکم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين. حضرت عمر فاروق فرمان لگے ایویں لگدا ہی جویں قرآن دی آیت اج ہی نازل ہوئی جیڑا تواڈے وچوں عبادت کردا ہے محمد دی او دا رب تے فوت ہو چکیا ہے تے جڑا عبادت کردا ہے اللہ دی او دا رب زندہ زندہ رہے گا اور نہیں ہے محمد مگر اللہ دے رسول نے صلی اللہ علیہ وسلم اگر وہ میدان جنگ دے اندر شہید کر دیتے جان اس تو پہلے بھی جنہیں رسول آئے نے ساری دنیا نو چھڑ کے چلے گئے نے اگر آمینہ دلال میدان جنگ دے اندر شہید کر دیتے جان اگر تبھی موت فوت ہو جان اور کیا تسی اپنیاں ایڑیاں تو پھر جاؤ گے جنہ پھرنا تے انہاں نقصان کرنا تے اپنے ہی کرنا ہے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ میں قربان جاواں جدو ایک خطبہ ارشاد فرمایا ہے صحابہ نو یقین ہو گیا ہے آمینہ دلال دنیا تو چلے گئے نے آقا علیہ السلام دی چار پائی سوار منگل بدھ 3 دن پئی رہی ہے مدینے دے اندر قیامت صغریٰ برپا ہے. حضرت فاطمہ دیا نے ابا جی یا ابتاہو الا جبریل انناہو ابا جی آج تو بعد جبریل آئے گا انہوں کمانگی نہ آیا کر جنہ والا انہاں سے ہوتے دنیا تو ہی چلے گئے نے ابا جی تو انو رب نے بلایا ہے تسا اللہ دے بلاوے نو قبول کر لیا ہے ابا جی تسا جنتا جا کے ڈیرے لا لینے اللہ اکبر کبیرہ وہ لوگوں مدینے دے حالات اگر بیان کرا زمین شک ہو جائے میرے پیغمبر دے صحابہ دے اتے نبی دے جان تو بات کی گزری ہے اللہ اکبر اللہ صحابہ فی تمیزی صحابہ امام ابن حجر نے لکھیا ہے نبی دا ایک صحابی ہے حضرت عبداللہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ بار کھیتاں دے اندر کھیتی باڑی کر رہے نے انہاں دے بیٹے نے دسیا ہے ابا جی نبی پاک دنیا تو فوت ہو گئے نے اینی محبت چیخ ماری اکھاں دی بینائی سلب ہو گئی پوچھے عبداللہ اکھاں دی بینائی چلی گئی فرمایا جس بینائی نے محمد دا چہرہ نہیں ویکھنا اس بینائی دی ضرورت ہی کوئی نہیں. بلال رو رہے صحابہ سارے رو رہے تاج مولوی آندہ سبھی خوشیاں منا رہے ہیں سوائے ابلیس کے سبھی خوشیاں منا جہاں کیا گودے عائشہ میں پیغمبر وفات پا گئے شیطان کو جشن کی سودی صحابہ پہ غم چھا گئے پھر پٹے کیوں میلاد النبی طاہر القادری نے لکھی ہے کہ صحابہ نے میلاد اس واسطے نہیں منایا صحابہ نو غم پڑے سن تے مولانا غلام رسول سعیدی نے شرح صحیح مسلم دی جلد نمبر 3 چ لکھیا ہے صحابہ نے میلاد اس واسطے نہیں منایا انہاں نو کم پڑے سن اے ویلے نے اے سارے شیخ الحدیث ویلے نے شاہ جی کہہ رہے ہیں ہاں بالکل یہ بھی نکتے دی گل ہے سارے ہی ویلے نے تاں ایویں کر دے تاں ہی تے ریڑیاں تے چڑھی پھر دے نے دھرنا دینا کوئی ایویں تے نہیں نا دھرنے دے وچ جو انہاں چولا ماریاں نے انہاں دا بھی تھانوں پتہ ہی ہونا ہے الکھچو کھچوچن والکھچو وہ ایک بڑا وڈا شیخ الحدیث ہے شیخ الکل خطیب لسانی اتو بندہ وچو زنانی وہ افضل قادری آندہ ہے کہ جابر بن عبداللہ انصاری صحابی سن نبی علیہ السلام نو قضائے حاجت واسطے لے گئے تے باہر گئے تے اگے لوک شب کوئی نہیں سی تے نالوں نے حوالہ دیتا ہے خصائص کبرا علامہ سیوطی نے لکھی ہے لے گئے تے درخت
فرمایا جابر اتھو درخت نو پھڑ کے لیا، ایک نو لے آندا دوجے نو لے آندا، آپ نے فرمایا درختاں نو جھک جاؤ، آپ نے انہاں درختاں دے اولے قضائے حاجت فرمائی، تے جابر بن عبداللہ نے میں بعد جلدی نہ گیا کہ جو آپ نے پیٹ چو نکلیا میں انہوں کھا جاواں۔ ایک مولوی کہہ رہا کہ صحابہ نبی دا پیشاب پیندے سن، ایک ملا کہہ رہا کہ آپ دا پخانہ کھان واسطے صحابی گئے، یہ پیغمبر دا ہی شکے، شرم نہیں آتی صحابہ دی توہین کر دے ہو، کچھ حیا کرو تے دعوے کر دے ہو تے نعرہ کی واجدہ رہا آیا آیا دین آیا، اے دین لے آئے ہو۔ اور بھی کئی قسم، ایک مولوی ہوتے آیا کالی پاگ بن گئے، اے منو رات نبی پاک خواب چ ملے نے تو انہاں منو کہا جلدی پہنچو ہوتے تو جا کے نا خادم رضوی نو ملے، تو انہوں مل لیا منو مل لیا، کوئی انسانیت ہے؟ خدا دا خوف نہیں ہوتا؟ پہلے نمبر تے مشرک تے بددی نو آمینہ دا لال خواب چ مل ہی نہیں سکتا۔ اہل حدیث دا موقف ہے، کسے مشرک دی خواب چ آمینہ دے لال آ سکدے؟ اور گاج کے بول لو، کسے بدتی دی خواب چ آ سکدے نے؟ جو سویرے ہونا ہے نا تھانو پتہ ہی ہے، سویرے 12 ربیع الاول ہے، گڈے سجائے جانے نے، کھوتے بھی سجائے جانے نے، مولوی ویکھیا ہے ٹرکاں دے کیویں چڑھے ہوندے نے، سنڈا اینا وزن نہیں چک سکتا جنہ مولوی پاشڑ دے نے، شرم نہیں ہوتی؟ 12 ربیع الاول وفات دا دن تو چنڈیاں لا رہے ہیں، حلوے پکا رہے ہیں، نبی نے پوری زندگی اپنی پیدائش دے دن روزہ رکھے ہے، کی رکھے ہے؟ بولو، تے جدن روزہ ہوئے ادن عید ہوندی ہے، تے جدن عید ہوئے ادن روزہ ہوندا ہے۔ شام دے فرض کنے نے؟ اور شام دے فرض کنے پڑھ دے ہو؟ 3 کے 4؟ 3 تے صبح دے 2 تے زور دے۔ کدی کسے مولوی نو 4 فرض پڑھاندیاں ویکھیا جی شام دے؟ آندا جی جائز نہیں، تے میں کہا ایتھے بھی نہیں منع کیتا، 4 پڑھا لیا کی ہوئے موت پیندی ہے؟ صبح دے بھی کو 3 پڑھا لیا 4 پڑھانا اے نہیں جائز نہیں۔ میں کہا جی تیسرے تو چوتھا فرض جائز نہیں، دوسرے تو تیسرا فرض جائز نہیں، چوتھے تو 5واں فرض جائز نہیں، مولوی جی اسلام کے اندر تیسری عید بھی جائز نہیں۔ عیدہ کنیاں نے؟ بولو دے صحیح 2۔ تیسری عید کنے لکھی ہے؟ ضیاء الحق نے اپنے قلم نہ، شاہ احمد نورانی نے 1984 دے اندر قلم ضیاء الحق کو بطور تبرک لیا۔ 84 تو پہلو لفظ عید تے بخا دیو، بطور تبرک لیا قلم، جس نے تو ہاں عید پائی ہے۔ اے اسلام آباد والی عید نہیں وہابی مندے، آج ٹی وی تے اتنے بٹی چل رہی سی، عید تو پہلو نا اوڑ بھی ذبح کر جائے، کتے عید دی نماز مولوی پڑھا رہے نے، حافظ آباد دے اندر نماز پڑھائی، بلکہ اتنے کعبۃ اللہ بنا کے ادھر طواف بھی کیتا گیا۔ حضرت شاہ صاحب فرماندے ہوندے نے نا، روضہ رسول بنایا کیوں تے ٹھایا کیوں؟ یہ دی علت کی، بنانا بھی آپ ہے ٹھانا بھی آپ ہے، تو گستاخی دا لیبل وہابیاں دلانا ہے۔ آمینہ دے لال جناب محمد الرسول، ماشاءاللہ میرے بڑے بھائی، میرے مرشد، میرے مربی حضرت رانا محمد شفیق خان پسروری صاحب حافظہ اللہ تعالی تشریف لائے نے، مولانا نواز چیمہ صاحب بھی فل پارنا آئے نے، لیکن آئے کھیس دی بکل مار کے نے، کی گالے سے ڈارا ہوں دے؟ آمینہ دے لال علیہ السلام دا آقا علیہ السلام دی میت پاک پئی ہے، 10 صحابہ جاندے نے، درود پڑھ کے واپس آ جاندے نے۔ آؤ منگل بدھ والے دن شام نو اما عائشہ صدیقہ دے حجرے دے اندر ایسا پردہ لٹکیا ہے، ایک پاسے آپ دی ازواج نے، دوسرے پاسے صحابہ نے نبی علیہ السلام نو دفن کیتا ہے۔ آقا علیہ السلام حضرت فاطمہ کی آندیاں نے، انس
اج اس وجود تے مٹی پا دیتی جے جدا کدی تھک بھی تو زمین تے ڈگن نہیں دیتا وے انس بلال نبی دے ہو یارو نبی تسی کتے چھڑ آئے ایڈے سونے مکھڑے کیوں کر اندر خاک چھپائے وے تسی تے ہے سو پاک نبی تو جانوارن والے پھر یار یارانو کیوں کر اندر خاک چھپان دے ہنس کہندے نے وس نہ رہ گیا کچھ او ساڑے تے ورت گئیاں تقدیراں ہوش حواش گم ہو گئے تے پھل گئیاں تقریراں اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے فل پارنا تشریف فرمانے اللہ انہاں دی جوانی چ برکت عطا فرمائے حضرت سید شبتین شاہ صاحب نقوی میرا خصوصی پیار ہے لیکن میری کرسی تے آگے بہ گئے منو گسا بڑا چڑھ گیا میں کیا واری میری ہی میں شام دا آگے بیٹھا تو بارہ لے بھی انہاں دا پیار ہے اگر کر بھی لیں دے تو میں کی کہہ لینا سی میں کچھ نہیں میرے وڈے بھائی نے اللہ تعالیٰ انہاں صحت دے زندگی دے اور میرے بھائی مطیع اللہ بجوہ صاحب دا پروگرام کروانا با کمال بے مثال لا جواب اللہ اپنی بارگاہ قبول فرمائے اور مولانا پروفیسر مطیع اللہ بجوہ صاحب دی جنی انتظامیہ جنی باڈی ہے جننے نوجوان نے جڑے انتظام اہتمام کر دینے اللہ سب نو دنیا آخرت دیا نعمتاں مالا مال فرما وآخر دعوانا الحمدللہ